بڑھڑے تھی کے بڑھڑا تھی ونجے چٹی ڈاڑھی تھی ونجے وال سر دے آ ونجن چٹے تھی ونجن او اگر توبہ کر کے اللہ دی بارگاہ دی وچ آ ونجے اے کمال نہیں اے کمال سیاڑے آدھن بھی شیر بھی بڑھڑا تھی ونجن تو او شکار کرنا چھوڑ دیں دے ایوے نا اور حضرت شیخ سعدی فرمایا کہ در جوانی توبہ کردن شیوائے پیغمبری جوانی دی حالتی جیلے بندہ کڑیال جوان ہوئے اور شہوت دا عروج ہوئے بندہ اس ویلے اپنی جوانی دے اپنے عروج تے پہنچا ودا ہوئے اس ویلے نفسانی خواہشات دے پیچھے نہ ہوئے بلکہ اللہ دی رضا دی خاطر عبادت واسطے بھجدہ دھرکدہ ودا ہوئے ہر قدم چاندے اللہ دی عبادت واسطے اللہ دی اطاعت واسطے تو نبی اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا اے جا جوان رلدہ نہ ودا ہو سی قیامت لڑی اللہ دا عرش دے سائے تلے کھڑا ہو سی